بسم اللہ الرحمن الرحیم۔ تو اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں قاری محسن صاحب کو کہ وہ اسٹیج پہ تشریف لائیں اور اپنے مخصوص انداز سے ہمیں واعظ و نصیحت فرمائیں۔ قاری محسن صاحب۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔
بسم اللہ الرحمن الرحیم فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے، جیڑی اس وقت ایت مبارکہ پڑھی ہے نا، اس آیت دے اندر اللہ رب رحمان نے آپ دے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دینا ایک صفت بیان فرمائیے۔ ویسے تک نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک دا ایک ایک پہلو، ایک ایک حصہ سارا ہی صفات والا ہے۔ اللہ رب رحمان نے بلکہ پورے قرآن دے اندر ہی اللہ رب رحمان نے آمد آخر نبی دیاں صفتاں تے شانہ بیان فرمائیاں نے، اور جیڑا یہ جلسہ ہو رہا ہے تسی ماشاءاللہ ساتھی تشریف لے آئے ہو، اس جلسے دی رونق دے بہار بنے ہونا، مینو یقین ہے اس وجہ کر کی تشریف لے کے آئے ہو۔ اسی آمد مصطفیٰ دی سیرت سننی ہے، اون دی شان سننی ہے، اس نبی دی پیار تے محبت دی وجہ نالی تسی سارے ساتھی تشریف فرما ہو۔ میری دعا ہے اللہ تھوڑا آنا قبول فرمائے، اور جنہ بھائیاں نے نوجوانہ نے اس جلسے دا پروگرام بنایا ہے نا، نبی پاک دی سیرت دے جلسے دا اہتمام کیتا ہے، محنت کیتی ہے، کوشش کیتی ہے، اللہ انہاں نوجوانہ دیاں جوانیاں اندر برکت فرمائے اور محنت قبول فرمائے۔ ایسے طرح میری مراد فضیلت شیخ جناب حضرت مولانا قاری صہیب احمد مدنی حافظہ اللہ تعالی، دعا کرو اللہ اس نوجوان دی جوانی اندر بھی برکت فرمائے، اللہ صحت تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ یقین جانو ایہو جے لوگ، ایہو جے خوش نصیب انسان عام لوگ دا جہان اندر مل جان گے، دنیا دارے نال پیار کرن والے، لیکن ایہو جے دین دے مبلغ، اللہ دے دین دے سپاہی،
ولی لوگ ماواں کاٹی جمدیاں نے اللہ اس میرے بھائی دی عمر اندر برکت فرمائے تاندیر سایہ تھوڑے سران تے انہاں دا قائم دائم فرمائے اور منوں بڑی خوشی ہے ساڑھے جلسے دی ماشاءاللہ بہار تے رونق بن کے بیٹھے نے اللہ انہاں دا بیٹھنا قبول فرمائے تھوڑے بھائیاں دا آنا قبول فرمائے اللہ سنانا قبول فرمائے تے پتہ ہے یہ جڑا جلسہ ہو رہا ہے نا نبی پاک دی سیرت دا ہو رہا ہے اس نبی دی سیرت کون ماں دا پتر بیان کر سکتا ہے اس نبی دی عظمت اس نبی دا اخلاق کون بیان کر سکتا ہے تے بھائیاں نے میرے ذمہ نا یہ بات لائی ہے کہ نبی پاک دی سیرت دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اخلاق دے متعلق بیان کرنا ہے دعا کرو اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور تساں سبنا بھائیاں دا اللہ آنا بھی قبول فرمائے نبی دی سیرت چلن دی بھی اللہ توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ تے میں مختصر جے ٹائم اندر نا انشاءاللہ اپنی بات نو ختم کرانگا تے سارے بھائی دل جمی دے نال بیان سنو پیار محبت دے نال بیٹھو جدو نبی پاک دا نام آئے نا اللہ اکبر اللہ ایسے ذوق دے شوق نال نبی پاک دی ذات دے درود پڑھنے کہ میرے مصطفیٰ دی روح نو ٹھنڈ پہنچ جائے کہ میرے مستانے دیوانے میرے امتی میرا نام سن کے میرے دن درود پڑھ رہے ہیں تین جیڑی پڑھی ہے نا احسین دے اندری اللہ رب رحمان نے آمدی آخری محبوب پیغمبر محمد صلی اللہ اس طرح نہیں میرے بھائی گج وج کے نبی پاک دا نام سن کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے متعلق فرمائیں اللہ رب رحمان فرما رہے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ علی اللہ ان اللہ یحب المتوکلین اچھی گاؤں قرآن سن کے نا اچھی سبحان اللہ پڑھنی ہے کیونکہ قرآن ہی مومنہ دے دل دی بہار تے رونق ہے نا اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے سونیا اے تیری زبان ایک ایسی ہے اے تیری سیرت ایسی ہے جڑے تیرے اعمال آمد صحابہ بیٹھے ہوئے نے تیریاں گلاں سنن والے بیٹھے ہوئے نے تسی انہاں دے نال پیار تے محبت دے نال پیش ہوندے ہو سونی سیرت نے نال پیش ہوندے ہو اللہ فرماندے نے سونیا اگر تیری سیرت نہ ہوندی تیرا ہو جا وہار کردار نہ ہوندا انہاں تیرے صحابہ نے تیرے قریب نہیں سی پہنچنا تیرے کول بہنا نہیں سی تیری گل بات نہیں سی سننی اے تیریاں پیار دیاں باتاں نے تیری زبان دیاں باتاں نے جڑے صحابہ تیرے کول نے تے ویر میں دا انج بھی آگناوام جڑے آج اللہ دے گھر دے اندر تشریف لے کے آئے ہو نام اللہ اکبر اللہ اے میرے مصطفیٰ دیاں محنتاں دے بہارانے ان دے اخلاق دے رنگ نے آج کتے مکہ کتے مدینہ تسی اس نبی دی سیرت سنن لے آئے ہو
اس نبی دی گل بات سنن لی آئے ہو اللہ نے تھانو توفیق عطا فرمائی ہے اج دنیا دے چپے چپے تے دنیا دے کونے کونے تے اللہ نے آپ دے محبوب دے مستانے دیوانے بنا دیتے نے اللہ اکبر اللہ دے سونے اے تیری پیار دے محبت دی باتاں نے اے جیتے جیتے تک دنیا ہوئے گی ہوتے ہوتے تاکہ سونے تیرے تذکرے ہونگے جیتے جیتے دنیا ہوئے گی تیرے امتی اوتھے ہی ہونگے تیرا نام سن کے نا درود پڑھن والے تیرے نام نال پیار کرن والے محبوبہ اے تیری زبان تیری سیرت تیرے وہار کردار دیئے یہ باتاں نے جتھے جتھے تک میری خدائی ہوئے گی اوتھے تک کی تیری مصطفیٰ ہوئے گی دائیں ہوئے کہن والے نے بڑی پیاری گل کیتی ہے نا پتہ کی کہندہ اچار چوفیر بیان سونے دیا دمانی کیوں جی بیانے کے نہیں کتھے مکہ کاری صاحب کتھے مدینہ تے تھوڑی مسجد اندر جمع ہوئے نے اے میرے مصطفیٰ دیا دمانی تے ہور کی نے جار چوفیر بیان سونے دیا دمانی جی اللہ لیاوے موسم قدم جا چمانی ہو جائے سمسام اتے فضل غفار نام محمد والا سینے نو ٹھار دا اللہ اصل اندر پتہ ہے گل کی سی اوے اندر ورفانا کیتا وحدہ رحمان نے مکہ والیاں نے بولیاں ماریاں سکے چاچے نے تانے دیتے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم معاذ اللہ تیرا تے پتر کوئی نہیں جنہ دے پتر نہ ہون اونا دی نسل نہیں چل دی اے ان کریم دنیا چھڑ جائے گا تیرا نام و نشان نہیں رہنا اللہ فرمان لگیو کملیو کی مہدیاں باتاں کر دیو ابو جال ظالمان تیرا نام نہیں اور لینا ابو لہب تانے میں نے مارن والے ظالمان تیرا نام نہیں ہو رہنا میرے مصطفیٰ دا نام تا قیامت دیا دیواراں تک رہنا جب تک میری خدائی ہوئے گی ادھوں تاکہ میرے مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی لوگ میرے مصطفیٰ دے نام دے تذکرے کر دے رہیں گے میں آسمانہ دے بیکن اونا قیامتیاں رحمتاں دے نزول کردہ رہاں لوگ میرے مصطفیٰ دا نام سن کے ایک مرتبہ درود پڑھن گے میں 10 رحمتاں نازل فرما دیاں گا اتھے ہی بس نہیں 10 گناہ بھی معاف فرما دیاں گا میں نو میرے مصطفیٰ نال اتنا پیار ہے جڑا میرے مصطفیٰ دا نام سن کے درود پڑھے گا رحمتاں بھی ہون گیا گناہ بھی معاف ہون گے رب رحمان فرما دے نے میں پہلے نالوں 10 درجے بھی بلند فرما دیا گا اوے اندر ورفانا کیتا وحدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو اقرار رتبہ جپایا سلطان نے آج گھر گھر پہنچیا وے کو نام سردار دا نام محمد والا سینے نو ٹھار دا او میرا نبی ایسیاں شانہ لے کے آیا ایسیاں عظمتہ لے کے آیا شانہ دے ویر سونیا پہلے نبیاں دیاں بھی بڑیاں عظمتہ دے مقام پہلے نبیاں دے بھی بڑے پر اللہ ذوالجلال دی قسمیں جیڑیاں شانہ اللہ نے آندے محبوب نو نصیب فرمائیاں نے جیڑیاں عظمتہ اللہ نے آندے محبوب نو نصیب فرمائیاں نے او شانہ کی سے ماں دے
پتر نو نصیب ہی نہیں ہویاں آنا اس نبی دی شان سیرت اوندا اخلاق سندا جانا اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اذا کان یوم القیامہ اللہ دے نبی فرماندے نے جدوں قیامت دا دن ہوئے گا میرے نبی فرماندے نے انا امام النبیین انا امام النبیین اللہ دے نبی فرماندے نے اللہ پاک نے مینوں ایہو جی شان نصیب فرما دینی ہے او ویر ایک بندہ مسجد دا امام ہوئے شان تا ہوندی بھی بڑی ایک محلے دا امام ہوئے شان تا ہوندی بھی بڑی تیرا امام ہوئے عظمت اللہ دی قسم ہوندی بھی بڑی پر میں اس نبی دی شان تو قربان جاواں ان دی عظمت تو قربان جاواں آپ فرماندے نے اللہ نے مینوں ایسیاں شاناں دینیاں نے کہ سارے نبیاں دا اللہ نے مینوں امام بنا دینا ہے کیوں جی ہے عظمت والی بات کے نہیں دعا کرو اللہ اس نبی تے کروڑا رحمتہ نازل فرمائن اللہ اس نبی دی قبر تے کروڑا برکتہ نازل فرمائن اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے آنا سید غلد آدم یوم القیامتی کل قیامت دا دن ہوئے گا میرے نبی فرمان دینے آدم دی ساری اولاد جنہ جہان ہوئے گا آپ فرمان دینے سارا جہان معاشر دے میدان اندر اکٹھا ہوئے گا میرے نبی فرمان دینے اللہ نے آدم دی ساری اولاد دے میں سردار بنا دینا ہے کہو نا سبحان اللہ پیار نہیں جے نبی پاک نال ماشاءاللہ تسی تو اس نبی دی محبت لے کے آئے ہو ان دا پیار لے کے آئے ہو اللہ قبول فرمائیں تے اس نبی دی شان سن کے سبحان اللہ کیا کرو اللہ اکبر اللہ دے نبی فرمان دینے اللہ نے قاری صاحب دنیا دے بھی مینوں ساری آدم دی اولاد دا سردار بنا دیتا ہے قیامت والے امام بنا دیں گے اللہ دے رسول فرمان دینے قیامت دا دن ایسا خوفناک ہوئے گا نبیاں دیاں زبانہ بھی بند ہون گیاں اللہ اکبر اللہ تے امتی تا خاموش ہونی ہون گے نبی بھی خاموش اللہ اکبر اللہ لیکن نبی پاک فرمان دینے انا خطیبہم جدوں سارا جہان خاموش اللہ دے ڈر دی وجہ نال خاموش ہوئے گا نبی پاک فرمان دینے اللہ پاک نے مینوں خطیب بنا دینا لوگ خاموش ہون گے میں اپنے گناہگار امتیاں دی سفارش کراں گا لوگ خاموش ہون گے میں اپنے گناہگار دکھی بندیاں دے اللہ دے سامنے دکھ بیان کراں گا اللہ اکبر اللہ دعا کرو اللہ اس نبی دی سارے نے شفاعت نصیب فرمائے دل چاہندہ جے اللہ سارے اس نبی دی شفاعت نصیب فرمائے اور ان دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرمائے یقین جانو ہو دن بھی قاری صاحب بڑا سخت رب دے قرآن نے تے نا دہائیاں پاہ دیتیاں نے اس دن دی گرمی تو تے اس دن دی سختی تو لیکن خوش نصیب نبی پاک نے فرمایا ہے نا جڑا بندہ میرا نام سن کے درود پڑھتا ہے نا قیامت والے دن میرے حوض کوثر تے آئے گا میں پیالہ جس پیالے نہ پانی پلا رہے ہون گے نا او پیالہ رکھ دیاں گا تے آپ دے بوک پر کے اونا دے موہ نہ لاواں گا جڑا میرا نام سن کے درود پڑھ دینے اللہ ہار دے قسمت اندر فرمائے تے پتہ منظر کی بنیا ہونے بابا جی نے لکھیا نا او ناس آمن کئی طرف تلاب دے گرمی اینی ہونی ہے جسموں بھی ننگے پیروں بھی ننگے تے سورج بالکل قریب پیاس کتے چشمہ بانی دا نہیں ہونا کوئی نہر نہیں ہونی پانی ہونا ہے تے میرے محمد دے حوض دا ہی ہونا ہے صلی اللہ ہر نصیب فرمائے
او ناس ناسیاون گئی طرف تلاب دے بر بر پلاوے ساکی جام شراب دے کھڑے ہو جاون ادبوں او پیش جناب دے پیندے آئی پیندے رونق چہرے اتے آئی اے چیٹھی آسمانوں احمد سرور نو آئی آنا ویر دینوں اس نبی دی سیرت دستا جاوام اس نبی دا خلاف دستا جاوام ان غور کرینا ویران حضرت انس رضی اللہ تعالیٰ نو ایک کون انس نبی پاک دا خادم انس میرے نبی دی خالہ دے بیٹے ان میرے نبی دی اخلاق دے غور کرینا ویران میرے نبی دی سیرت دے غور کرینا حضرت انس فرمان دینے میں اللہ دے پاک پیغمبر دیاں 10 سال خدمتاں کیتیاں یاروں سے ہم پاک کنے عظمت والے ہونگے جڑے اس نبی دیاں خدمتاں کر دے ہونگے ان دے کام کار کر دے ہونگے حضرت انس فرمان دینے میں نبی پاک دیاں 10 سال خدمتاں کیتیاں نے میری عمر بھی بالکل چھوٹی جی تے چھوٹیاں بچیاں کولوں کام غلط بھی ہو جاندے نے صحیح بھی ہو جاندے نے حضرت انس فرماندے نے پر میں صدقے عبد نبی دی اخلاق تو جاواں میں صدقے عبد نبی دی سیرت تو جاواں اگر میرے کولوں کوئی غلط کام بھی ہو جاندا اللہ اکبر اللہ تے میرے نبی نو اللہ نے ایہو جیا اخلاق نصیب فرمایا سی میرے نبی نے کدی مینوں اوف تک نہیں سی آکھیا او پتا کبھی تیرا دے کوئی غلام ہوئے نا کوئی کام کرے متھے تم وٹ نہیں ہو لیندے متھے تم تیوڑی نہیں ہو لیندی انہوں اچھی اچھی بولنا او بیچارہ ٹھنڈے سانس بھر کے چپ کر جاندن انہیں کی کہنا پر میں صدقے اس محمد دی عظمت تو جاون ان دی سیرت تو جاون حضرت انس فرمان دینے میں ہے بھی بچہ سی کام غلط بھی میرے کو ہو جاندے میرے محمد نے کدی مینوں اوف تک نہیں سی آکھیا اگر اللہ اکبر اللہ میں نو کار والے کچھ کہنا چاہتے میرے نبی فرماندے عائشہ افسا کچھ نہ کہو انس بچہ ہے نا بچے کو غلطی ہو جاندی ہے جیڑا نبی بچیاں نال انہیں پیار نال پیش ہے انہیں سیرت نال پیش ہے انہیں اخلاق نال پیش ہے تو پھر قاری محسن کیوں نہ کہن وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میں کیوں نہ کہاں تسی کیوں نہ کہو اللہ اکبر اللہ حضرت انس نال میرے نبی نو اینا پیار اینی محبت جتے میرے نبی وڈیاں بندیاں نال سونی سیرت نال پیش آندے اخلاق نال پیش آندے اللہ ذوالجلال دی قسم میرے نبی بچیاں نال بھی اوویں پیار دے محبت دے نال پیش آندے او یار دینو اس نبی دی میں کیڑی داستان سناواں اوندا کیڑا کیڑا وہار کردار سناواں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے صحابہ نال مسجد نبوی اندر جا رہے دعا کرو اللہ تھون سارے مسجد نبوی دی زیارت نصیب فرمائے دل چاندہ جناب چاندہ ہے اچھی بولو کہ میں ٹلے ٹلے بول دو نہیں دل چاندہ ہے اللہ میرے سارے بھائیاں سمیت میرے بھی اللہ روزیاں چی لے جائے انہوں کوئی مشکل ہے انہوں کوئی مشکل نہیں بھائی ہرون انہوں کوئی مشکل ہے اللہ نے اوندہ دل جائے دے روزیاں چ لے جائے اللہ سارے اللہ دی قسمیں نا او تھو دے منظر ہی بڑے عجیب مکہ مدینے دی رونق کی بڑی اللہ اکبر رونق کیوں نہ ہوئے ایک میرے مصطفیٰ دا نان کا شہر مکہ تے مدینہ میرے مصطفیٰ دا داد کا شہر
जिन्ना गलियां दे अंदर मेरे मुस्तफा दे कदम मुबारक लगे ने, जिन्ना गलियां अंदर मेरे मुस्तफा टुरे फिरे ने ना, अल्लाह दी कसमे ओहो जियां गलियां जहान अंदर कोई नहीं, ओहो जियां रौनकां वाली जगह दुनिया अंदर कोई नहीं, जेहो जी जगह मक्के ते मदीने वाली है ना। हर बंदे दे दिल चाहता अल्लाह मक्के ते मदीने दी ज़ियारत करा। तां कहण वाला भी कहंदा है ना, सुना दियां, पता है की कहंदा, ओ तैनू दसां मदीने दा की सोना, घर घर सोहना ते जी जी सोहना, ओ दिल खिच दिया वांग महबूबां दे, दिल खिच दिया वांग महबूबां दे, भेड़ां बकरियां गावां मदीने दिया, अल्लाह मानन नू हुण साडा जी करदा ए, ठंडियां ठंडियां हवावां मदीने दिया। ते अगली गल ते गौर करिया जे मामा क्या करे जरा, पता है की कहंदा, ओ दिल लगदा नहीं पाकिस्तान अंदर। क्यों जी, पाकिस्तान बखे मदीने का मुकाबला कर सकता है? जिते चोरियां बदमाशियां डकैतियां उथे तो वाकई जी नहीं लगता ना, अमन वाली जगह ते मक्का मदीना। ओ दिल लगदा नहीं पाकिस्तान अंदर, मेरी जान मदीने दी जान अंदर, वादा हो जाए मेरे ईमान अंदर, जदों ज़ियारतां पावां मदीने दियां, अल्लाह मानन नू हुण साडा जी करदाई, ठंडियां ठंडियां हवावां कह दो मदीने दियां, अल्लाह मानन नू हुण साडा जी करदाई, ठंडियां ठंडियां हवावां मदीने दियां। ते अगली गल ते गौर करे, ओ जदों रोज़ाए अतहर नजर पवे, अल्लाह सारियां नू ज़ियारत नसीब फरमाए। ओ जदों रोज़ाए अतहर नजर पवे, दिल बेसबरे नू सबर पवे, बेनूर अखां नू नजर पवे, यकदम रोशनाइयां हुंदियां ने, महबूब खुदा दियां गलियां विच जिस वक्त रसाइयां हुंदियां ने, हर पापी दिल दियां दो दो के ओ के या खूब सफाइयां हुंदियां ने। ते अगली गल ते भी गौर करिया जे, अल्लाह तुहानू मक्के मदीने दी ज़ियारत नसीब फरमाए। कहण वाला कहंदा अगे पता है की गल सी, जेड़े छोटना मेरा पुत्र गल्ला ना करो ध्यान ना, अगे मावा भैणा छोटिया छोटिया बच्चियां नू ना हुण ते टीवी वीसी यार ने ना यकीन जानो केबल ने तबाहियां ला दित्तियां, वड्डियां दियां भी छोटियां दियां भी। मैं मिंबरे रसूल ते बैठा झूठ नहीं बोलदा। एक दिन ना कारी साहब मैं अपनी मस्जिद दे अंदर ना, मस्जिदां ते अल्लाह दी है, मैं उत्थे खड़ा ते एक ना 3-4 साल दी ना एडी क बच्ची तो गली विच टुरी जाए ते नाल ओनू हले एडा बोलन दा वल नहीं सी आउंदा ते कहंदी जाए चिट्टियां कलाइयां ने, चिट्टियां कलाइयां ने। मैं एक बंदे ने पूछया यार ये चिट्टियां कलाइयां की कहंदी जांदी है? ओ कहंदा कारी साहब एक नवां गाना चलिया चिट्टियां कलाइयां, वो इहो जिहा हुंदा कोई मौजू गाना गाउंदी जा रही है। ये तबाही हलाकत किन्ने ला दी? VCTV यार केबल ने बच्चों के खाने खराब कर दिते। अल्लाह दी कसम जदों कुरान वाली रौनक घर आएगी, जदों ये बहार घर आएगी, बच्चे कुरान के कारी बननगे, मिंबरे रसूल ते बहनगे, मेरे मुस्तफा दी सीरत बयान करनगे। ते पहले मावां भैणां ना बच्चियां नूं इहो ही शेर सिखाने, कोई शेर सिखाना ना ते इहो जिही
پتہ ہے کی کہنا او ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے تے مدینے نو تیرا مکہ شہر نرالا جتے جمعہ کملی والا دل کردائے زمزم پینے نو ربا لے چل مکے تے مدینے نو آمین کہہ دیا جب ربا لے چل مکے تے مدینے نو پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی مسجد نبوی دے اندر اب دے صحابہ دے نال جا رہے ہیں غور کری میرے نبی دی سیرت سنن والے میرے نبی دی اخلاق دے بھی غور کری اللہ دے پاک پیغمبر جا رہے ہیں صحابہ میں میرے نبی دے نال نے میرے نبی دے سامنے ایک چھوٹا جیا بچہ جا رہے ہیں اللہ دے پاک پیغمبر اس بچے دے پیچھے پیچھے ٹرے جا رہے ہیں اے بچہ بالکل چھوٹی جی عمر دا کدی ادھر ڈگن دی کوشش کردا ہے کدی ادھر ڈگن دی کوشش کردا ہے پر میں اس نبی دی سیرت تو صدقے جاواں اس نبی دی عظمت اخلاق تو صدقے جاواں صحابی بیان کردا ہے اے بچہ جے سجی سائیڈ نوں ہوندا نا میرے نبی سجی سائیڈ تے اپنے نبوت والے ہاتھ کر دیں دے اگر ایک خبی سائیڈ تے ڈگن دی کوشش کردا میرے نبی خبی سائیڈ تے اپنے ہاتھ مبارک کر دیں دے اے کیڑے ہاتھ نے اللہ دی قسم عام ہتھاں ورگے نہیں ہو آسمان والے اٹھ جان دی اللہ نالوں خالی نہیں موڑدا کہ موڑ دیں ماما یعقوب بھی زندہ باد کہہ دے ہو یار ماما قادر بھی زندہ باد بھائی یعقوب دی اللہ نو پیارے ہو گئے دعا کرو کبھی ساڑھے رونق دی یقین جانو اینا جلسیاں دی رونق دے بہار ہویا کر دے سن اللہ دے حضور پہنچ گئے اللہ سب دے ولی دی قبر منور فرمائن جتے لیتے ہیں اللہ درجات بلند فرمائن یقین جانو اے ہو جائے بندے وینن قسمت نل مل دینن اللہ دیاں محفلانو آباد کرن والن اللہ اکبر اللہ ساڑھے اس جلسے دی اور رونق دے بہار ہویا کرتے سن ملیا کرتے سن اللہ ذوالجلال دی قسم ممبر رسول دے بہ کے گل کرنا پیاوان مل دے سن دل نوں ٹھنڈ پے جاندی سی ایسے پیار تے محبت نال مل دے کلیجے نوں ٹھنڈ پے جاندی او ہوئی باتاں نے انہاں دیاں محبتاں سانوں اج وی نہیں بھلیاں اور نہ ہی جیوندیاں بھلن گیاں انہاں بزرگاں دیاں محبتاں اللہ او سب دے بندے دی قبر منور فرمائے اللہ درجات بلند فرمائے اللہ اکبر اللہ تے میں گل کر رہا سی اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی اس بچے نو کدی سجی سائیڈ تو پکڑ دینے کدی خبی سائیڈ تو پکڑ دینے صحابی آدھا سونے نبیاں صحابی تا حج بندر آگیا نام محبوبہ کون بندہ ہے کون بچہ ہے ایڈی عظمت والا جنہوں اپنے ہاتھاں دے سہارے دیتی جا رہے ہو او ویر آتے نے برکت والے نہیں اللہ ذوالجلال دی قسمیں جی میرا نبی بیمار بندیاں دی اپنا پیار تے محبت والا رحمت پریا ہاتھ رکھ دے وے میرا اللہ شفاواں تا فرما دیندہ سی ان جان دے اونا ویر میرے نبی دا صحابی حضرت سلمہ بن اکوام رضی اللہ تعالیٰ نو جنگ لڑدیاں نا پنڈلی دے اندر زخم آ گیا دشمن دا تیر لگا یا تلوار لگی پنڈلی اندر زخم آ گیا حضرت سلمہ بن اکوام زخم دی وجہ نال ٹور نہیں سکدے میرے نبی ایک دن اپنے صحابہ نو آندے نے میرے صحابہ مینوں میرا سلمہ بن اکوا نظر نہیں آندا
آندا او ویر میرے نبی دی سیرتی میرے نبی دی عظمتی تیرا گوانڈی تینوں دس دن نظر نہ آئے پرواہ نہیں کردا پر میرے نبی نو ایک دن بھی آدھا صحابی نظر نہ آئے میرے نبی پوچھیا کر دے میرا صحابی کتے وے اللہ دے نبی فرمان دے نے میرے صحابہ میں نو میرا سلمہ بن اکوہ نہیں دستا صحابی آندہ سونے جنگ لڑدیاں سلمہ بن اکوہ دی پنڈلی دے زخم آگیا اور ٹور نہیں سکتے اللہ دے نبی فرمان دے نے جاؤ میرے سلمہ بن اکوہ نو لے کے آؤ نام اللہ اکبر اللہ حضرت سلمہ بن اکوہ نو میرے نبی کو لے آندہ گیا اللہ دے نبی فرمان دے نے میرا سلمہ کی گل ہے حضرت سلمہ بن اکوہ دے نے سونے جنگ لڑدیاں پنڈلی دے زخم آگیا ٹور نہیں سکتا اللہ دے نبی فرمان دے نے میرے قریب ہونا حضرت سلمہ بن اکوہ اللہ دے نبی دے قریب ہوئے میرے نبی نے نبوت والا ہاتھ سلمہ بن اکوہ دی پنڈلی تے رکھیا اللہ نے شفاعت فرما دیتیاں اللہ نے شفاعت فرما دیتی تے نبی پاک نا اس بچے نو کدی سجی سائڈ تو کدی کھبی سائڈ تو ایک صحابی کہن لگا اللہ دے رسول کون عظمت والا بچہ جن دی سجی سائڈ سے ہوندے ہو کدی کھبی سائڈ سے ہوندے ہو میرے نبی فرماندے نے میرے صحابہ اے جڑا بچہ ہے میرے حسن حسنین دا بیلی اللہ اکبر اللہ اے میرے حسن حسنین دا بیلی ہے میں چاہنا ہوں بچہ ڈگنا پہ تے جڑا نبی بچیاں نال بھی ہو جا پیار کرے میر میں کیوں نہ کہاں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ جڑا نبی بچیاں نال بھی ایسے پیار نال پیش آئے اللہ اکبر اللہ ویر تینو اس نبی دی کی سیرت سنندہ جاوان حضرت جحیفہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میری چھوٹی جی عمر ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑھے گھر تشریف لے کے آئے نبی پاک دی عادت مبارکہ سی میرے نبی چھوٹیاں بچیاں دے سار سے انج کر کے پیار دا ہاتھ رکھیا کر دے اے میرے نبی دی اخلاق تے سیرت حضرت جحیفہ فرمان دے نے اللہ دے پاک پیغمبر نے میرے سار دے ہوتے اپنا ہاتھ مبارک رکھیا نام تے مینوں نبی پاک دے آن ہاتھاں دے وچوں ایسی کشبوئی آئی اے ہو جی کشبو نہ تاں کستوری وچوں آندی سی نہ عنبر وچوں آندی سی جے ہو جیاں کشبوواں میرے محمد دے ہاتھ وچوں آندیاں سی اللہ اکبر اللہ او جیڑا نبی بچیاں نالے ہو جیا پیار کرے بچیاں نالے دی محبت کرے بچیاں نالے اخلاق نال پیش آئے ویر میں پھر کیوں نہ کہاں گا تمہیں کیوں نہیں کہیں گا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آنا بھی تینوں اس نبی دی سیرت دستا جاوام اس نبی دا اخلاق دستا جاوام ماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے اماں جی عائشہ فرمان دیا نے میرے نبی نال شادی ہوئی نام اللہ اکبر اللہ غور کرینا ویر میرے نبی دے اخلاق تے غور کرینا میرے نبی دی سیرت تے یہ ہو جیا ماں کون پتر جم سکتی ہے جی ہو جی سیرت اخلاق والا میرا محمد صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ فرمان دیا نے میرے نبی نال شادی ہوئی نام میری عمر 9 سال دی میرے نبی دی عمر مبارک 53 سال ایک دن رات دا ویلا اسی بار قضائے حاجت لی نکلے نام اللہ دے پاک پیغمبر بھی میرے نال پیار دیاں باتاں کر دے جا رہے اخلاق دیاں باتاں کر دے جا رہے
رہے میں اللہ دے نبی نو کیا سونے نبی ذرا میرے نال دوڑ لا لاؤنا ویرے گل نو مزاق نہ سمجھی میں گل نہ سمجھ بئی اے نبی پاک دی سیرتی نبی پاک دا اخلاقی تیرے دے متے تو اپنی بیوی نال وڈ نہیں نہ لیندا پر میرے نبی وڈ نہیں سن پاؤندے اپنے میرے نبی اپنی بیویاں نال بھی اخلاق نال پیش آندے ماں جی عائشہ فرماندیاں نے سونیا میرے نال دوڑ لا لاؤنا بلے اگے کون نکلدا میرے نبی فرماندے نے عائشہ ہاں ضرور دوڑ لا لینا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال ماں جی عائشہ صدیقہ دوڑ لاندیاں نے میں اماں جی عائشہ صدیقہ میرے مصطفیٰ نالوں اگے نکل جاندیاں نے ایک دن پھر ایویں اتفاق ہویا ماں جی عائشہ فرماندیاں نے سونیا آج پھر میرے نال دوڑ لا لاؤنا بلا اگے کون نکل دین میرے نبی نے پھر دوڑ لائی ماں جی عائشہ صدیقہ نالوں میرے نبی اگے لنگے اور پھر ماننا اس گلوں عقیدہ بنانا اس گل دا میرے نبی دا باہر نال بھی اخلاق والا معاملہ میرے نبی دا اپنی بیویاں نال بھی اخلاق والا معاملہ جیڑا نبی غیر نال بھی اخلاق نال پیش ہے جیڑا نبی اپنیاں بیویاں نال بھی اخلاق نال پیش ہے پھر ویر میں کیوں نہ کہاں تو کیوں نہ کہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ اکبر اللہ اس نبی دی سیرت تینوں کی دستا جاوان ان دا اخلاق کی دستا جاوان غور کرینا ویران ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی مدینے دی گلی اندر ٹرے جا رہے ہیں اللہ اکبر اللہ میرے نبی کیویں دینے ایک یہودی بندہ انہیں ہرنی دے گلے دے اندر انج کر کے رسی پائی ہوئی ہے ہرنی نو کھچدا لے آ رہا ہے اللہ اکبر اللہ دے نبی فرماندے نے یہودی اس ہرنی نو چھڑ دینا اے ہم دے بچیاں نو دودھ پلاوے ان دے بچے بھوک دی وجہ نال بلک رہنے رو رہنے اے ہرنی اپنے بچیاں نو دودھ پلا کے واپس آ جائے گی اے یہودیاں دے محمد صلی اللہ علیہ وسلم انجتا تیریاں شانہ بڑیاں نے عظمتہ بڑیاں نے بارے کیویں ہو سکتا ہے اے ہرنی واپس آ جائے گی میرے نبی فرماندے نے نہیں یہودی اے ہرنی ضرور آئے گی اے ہم دے بچے انو دودھ پلا کے ضرور آئے گی اے یہودیاں دے سونیاں نہیں انہیں نہیں آنا آپ فرماندے نے یہودی اچھا تینو میری گل تے یقین نہیں نام اس ہرنی دے گلے وچوں رسی کٹ دے میں تیرے کولی بے جانا ماں جب تک ہرنی نہیں آئے گی میں اٹھ کے نہیں جاواں گا میرے نبی اس یہودی دے کول بے گئے او ویرے نہ گلاں اندر میرے نبی دی تینوں سیرت بھی نظر آندی ہوئے گی انہاں باتاں اندر میرے نبی دا تینوں اخلاق بھی دسدا ہوئے گا میرے نبی اس یہودی کول بے گئے ہرنی چلانگا لاندی ہوئی جنگل نو چلی گئی اللہ اکبر اللہ جا اپنے بچیاں نو دودھ پلایا کافی دیر گزر گئی یہودیاں دے محمد صلی اللہ علیہ وسلم اس ہرنی نے کوئی نہیں آنا آپ فرماندے نے نہیں یہودی ضرور آئے گی یہ محمد دی زبان ہے جن دی زبان بولے رب دا قرآن بن جائے جن دی زبان بولے تیرے میرے لیے دین دا رکن بن جائے آپ فرماندے نے یہودی ضرور آئے گی تھوڑی دیر بیتی اے ہرنی دوڑ لاندی ہوئی میرے مصطفیٰ والے آ رہی ہے آندے میرے نبی دیا قدمہ دے اندر اپنا سار مبارک رکھ دیتا اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے یہودی اے ہرنی آگیوں لیندے گلے اندر رسی پالیں زبا کرنا چاہنا تیری مرضی اے یہودیاں دا سونیاں کیویں دیاں گلاں کر دے ہو میں تا تجربے کرنا ہی چاہتا سی کہ
ساڈی تو راہ دی انجیل اندر باتاں نے او نبی جتے بندیاں نال اخلاق نال پیش آندا ہوئے گا او نبی جانوراں نال بھی اخلاق نال پیش آندا ہوئے گا او ویر جڑا نبی اپنے امتیاں نال بھی اخلاق نال پیش ہے جڑا نبی جانوراں نال بھی اخلاق نال پیش ہے پھر میں کیوں نہ کہاں رب دا قرآن کیوں نہ کہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اچھی اچھی استحانی قرآن سن کے گونج پایا کرو کوئی نہیں اللہ جی تمہا ٹائم مکن علم اللہ اکبر اللہ جیڑا نبی جانوراں نال بھی ایسی اخلاق نال پیش ہے ان کونی ہو جی اخلاق والا ماں پتر جان سک دیئے آنا ویر دینو اس نبی دے اخلاق دیاں چند باتاں اور دساں اپنی گل مکدی مکاندہ جاوان اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ جناب محمد الرسول اللہ اس نبی دا امتیاں جن دی ذریعے تینو اللہ نے اسلام دیاں نعمتاں نصیب فرمائیاں نے کئی بتاں دے سامنے سجدے پے ہوئے نے کئی پتھراں نو اپنے سجدے کر رہے ہیں اللہ نے تینو عظمت نصیب فرمائی ہے آخر نبی دا امتی بنا کے دیکھو اللہ دی عبادت دا پابند بنا دیتا ہے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی نے ظہر دی نماز پڑھائی مسجد نبوی اندر میرے نبی مصلی رسول تے تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر دی اے عادت مبارکہ سی میرے نبی نماز تو فارغ ہو گئے اپنے صحابہ والے متوجہ ہو کے بیٹھ جاندے سن میرے نبی اپنے صحابہ والے متوجہ ہو کے بیٹھے ہوئے نے میرے نبی نے ایک کونے دے نظر ماری نا میرے نبی نے ایک میرا امتی میرے نبی دا نظر آیا اے امتی کی ہو جائے غور کری ویرا میرے نبی دی سیرت اخلاق دے اندے چہرے دے سیائیاں پہیاں نے محنتہ مزدوریاں کر کر کے اللہ اکبر اللہ جہان اندر سارے امیر تے کوئی نہیں غریب بھی نے غریبان دی عزت کرے کر میرے نبی دی سیرت اخلاقی غریبان المتے تے واٹ نہ پایا کر اونا نال مچی نہ بولیا کر میرے نبی ویندے نے ایک صحابی میرے نبی دام اندے چہرے دے اسی آئیاں غریبیاں نظر آ رہیاں نے میرے نبی اپنے مسلح ٹوٹے نام او سب دے صحابی کو لے گئے اللہ اکبر اللہ انویر میرے نبی دی سیرت غور کری نہ سہنیا میرے نبی نے اندہ ہاتھ پکڑیا بولو کی پکڑیا ہاتھ میرے نبی نے پکڑیا انج کر کے اپنے نبوت والے ہاتھاں دے اندر لے لیا اندے ہاتھاں دے کام کر کر کے چھالے بنے ہوئے نے میرے نبی فرماندے نے میرے صحابی کی گل سونیا ہاتھاں دے چھالے پے گئے چہرے تے غریبیاں پریشانیاں نظر آ رہیاں نے ایک اندر سونیا میں ایک مزدور بندہ ہاں او پہلاڑی پھلا پہاڑ تے جا کے میں روڑی کٹنا ہاں جاندے ہو نا اٹھا کٹنیاں سونیا میں اٹھا کٹنا ہاں اندے وجہ کر کے ہاتھاں تے چھالے پے گئے غور کری میرے نبی دی اخلاق تے میرے نبی نے اندہ ہاتھ پکڑیا تے انج کر کے بوسے لین لگ پین آپ فرماندے نے میرے صحابی غم زدہ نہ ہوئی سہنیا پریشان نہ ہوئی الکسب حبیب اللہ الکسب حبیب اللہ ہاتھ نال محنت مزدوری کرن والا اللہ دا پکا بیلیے نعرہ تکبیر شان مصطفیٰ قاری محسن صاحب محنت مزدوری کرن والا نا اللہ دا کیے دوست پر اسی محنت مزدوری کرن والے نہیں سمجھ دے اللہ اکبر ہر وقت اونا نال گل بھی کرنی ہے تو متھے دے وٹ پا کے تے جیڑا نبی مزدوراں نال ایسے پیار نال پیش آئے مزدوراں نال
ایسے پیار نل پیش آئے، ایسی اخلاق نل پیش آئے، پھر ویر میں کیوں نہ کہاں گا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ اکبر۔ اللہ اس نبی دی آخری بار سونیا گل مکدی مقام اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں ایک یہودی چھوٹا جیا بچہ میرے نبی دیاں خدمتاں کردہ سی۔ کچھ دن بیت گئے، یہ بچہ میرے مصطفیٰ نو نظر نہ آیا۔ اللہ دے نبی فرمان دینے میرے صحابہ یہودی بچہ میں نو نہیں دستا جڑا میریاں خدمتاں کردہ سی۔ ایک صحابی آندہ سہنیا وہ بچہ تے کافی دنہ تو بیمار ہے، اگر گر میرے نبی دی سیرت اخلاق تے آپ فرمان دینے میرے صحابہ اگر او بچہ بیمار ہے نا چلو اس بچے دی بیمارداری کر کے آئیے۔ او ویر سہنیا گدی انجو آئے تیرا گوانڈی بیمار ہوئے، ہمسایا بیمار ہوئے، گدی آگے میں ان دی بیمارداری کر کے آوان۔ ان دے کولے دعائی لی پیسے نہیں، انہوں دعائی لی پیسے دے کے آوان۔ پر میرے نبی دی سیرت نا یہودی بھی بیمار ہون، میرے نبی یہودیاں دی بیمارداری لی بھی جامن۔ میرے نبی نے صحابہ نہ لے اس یہودی دی بیمارداری لی چلے گئے، جائے اس یہودی دا دروازہ کھٹکایا، اس یہودی بچے دا باپ دروازے تے آیا، ایک حیران رہ گیا، اے نبی قدیسہ دروازے تے آیا ہی نہیں سی، آج کیویں آ گیا۔ آپ فرمان دینے یہودی غم نہ کر، پریشان نہ ہو، میں تیرے بچے دی تیمارداری کر لیا آیا۔ میرے نبی اندر تشریف لے گئے، اللہ اکبر اللہ۔ میرے نبی ویندے نے ایک بچہ آخری ساواتے انہوں سکرات لگی ہوئی ہے، میرے نبی نے نبوت والے آتا دے اس بچے نو چکیا۔ آپ فرمان دینے بیٹا تو میریاں خدمتاں بڑیاں کیتیاں نے، قل لا الہ الا اللہ، کلمہ پڑھ جا مسلمان بن جانا۔ اے بچہ اپنے باپ والے ویکن لگ پیا، اندہ باپ گندہ پتر مجھیاں بندیاں دیاں گلہ موڑیاں نیوں جان دیاں، آتی حبل قاسم جے بندیاں دیاں سوہنیاں گلہ موڑیاں نہیں جان دیاں، جی تینوں کلمہ کہندہ ہے تے کلمہ پڑھ لینا۔ اس بچے نے کلمہ پڑھیا، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ اس بچے دی جان نکل گئی۔ میرے نبی اسمحنا والے منہ کر کے آندے نے اللہ تیرا لاکھ لاکھ شکر، کروڑ بار شکری جن نے میری تیمارداری کرن دی وجہ کر کے اس بچے نو جہنم تو بچا کے تے جنت دا بادشاہ بنا دیتا ہے۔ او ویر سونے جہڑا نبی بچیاں یہودیاں دیاں بچیاں دی بھی تیمارداری کریں، جہڑا نبی بچیاں دے سیرہ تے محبت دات رکھے، جہڑا نبی بچیاں نو چوک کے اپنے سینے نہ لگائے، پھر میں کیوں نہ کہاں تسی سارے کیوں نہ کہو وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی مدینے دی گلی اندر ٹرے جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ ایک یہودیاں دا بہت بڑا عالم زید نامی یہودیاں دا عالم تورات انجیل دا ماہر، انہیں اپنی تورات اندر پڑھیا سی جیڑا آخری نبی ہوئے گا ان دے متے تے
وٹ نہیں پیندا ہوئے گا، وہ اخلاق دا مالک ہوئے گا، سونی سیرت دا مالک ہوئے گا۔ اے یہودی کہندا میرا جی چاہندا سی میں اس نبی دا اخلاق دے ویکھاں، اندی سیرت ویکھاں، اندی سیرت اخلاق کے ہو جان۔ اے کہندا میں مدینے دی گلی اندر ہی کھجوراں دی ریڑی لا کے کھڑا ہو گیا، ادھروں اللہ دے پاک پیغمبر آئے، میں کیا سونیا نبیا میرے کولوں کھجوراں لے لاؤ۔ آپ فرماندے نے یہودی میرے کولے پیسے کوئی نہیں، اے یہودی آندا سونیا ادھار لے جاؤ، کچھ دناں نوں پیسے دے دیا جے۔ میرے نبی نے اندے کولوں ادھار کھجوراں لے لیاں، 10 دناں دا 15 دناں دا وعدہ کیتا، اے ہن میرے نبی دا اخلاق ویکھنا چاہندا سی۔ اللہ اکبر اللہ، وعدے تو پہلو ہی میرے نبی نے ایک دن بازو تو پکڑ لیا، کہندا محمد صلی اللہ علیہ وسلم میری کھجوراں دے پیسے دیو نا۔ آپ فرماندے نے یہودی اجے تا تیرا وعدہ ہی نہیں آیا، اے کہندا وعدیاں ودیاں نو محمد میں نہیں جاندا، مینوں میرے پیسے دینا۔ اے یہودی خود بیان کردا میں نبی پاک نال اچھی اچھی بولن لگ جانا وا، میرے نبی میرے کوڑ کھڑے ہوئے نے، میں جویں جویں اچھی بولدا گیا محمد اوویں اوویں نرم ہوندا گیا۔ صحابہ جمع ہو گئے، حضرت عمر نے تلوار پکڑی ہوئی ہے، سونیا اجازت دے میں اس یہودی دا سر تن تو جدا کر دیا نا۔ میرے نبی فرماندے نہیں میرا عمر اے کام تے میرا نہیں، میں تے اخلاق دا مالکام۔ اللہ اکبر اللہ، اے یہودی کہن لگا عمر اگر تینوں بہتے دکھ لگ دینے کھجوراں اپنے پلیوں ادا کر دینا۔ حضرت عمر فرماندے نے یہودی اگر میرا نبی اجازت دے میں پلیوں بھی کھجوراں ادا کرن لی تیار ہاں۔ میرے نبی فرماندے نے عمر جانا ہندیاں کھجوراں ادا کر دے۔ اللہ اکبر اللہ، نال میرے نبی فرماندے نے عمر اینوں کچھ کھجوراں اندے وزن تو زیادیاں دے دیں۔ اللہ اکبر اللہ، اے یہودی کہندا محمد بس بس سونیا نبیاں جیڑی گل میں ویکھنا چاہندا سی او گل تجربیوں سچی ہو گئی ہے، میں تیرا اخلاق ویکھنا چاہندا سی او سونیا نبیاں او کھجوراں وی تیریاں تے میں وی تیرا۔ اے گل ویر تینوں وی مننی پینی او، اے گل مینوں وی مننی پینی ہے، ہوندی ایک کلی جان سی، ہوندی ایک کلی جان سی، ہوندا دشمن سارا جہان سی۔ سچی گل تے مٹھی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا۔ اللہ اس نبی دے کروڑا رحمتہ نازل فرمائیں، اللہ اس نبی دے صحابہ تے کروڑا رحمتہ نازل فرمائیں، اور جڑے بھائیاں نے جلسے دا اہتمام کیتا ہے اللہ انہاں دیاں جوانیاں اندر برکت عطا فرمائے۔ اسی طرح جڑے ساڈے بھائی اس دنیا نو چھوڑ کے اللہ دے حضور پہنچ چکے نے، مثال دے طور تے چاچو سیف اللہ، بھائی یعقوب اور ایک ساڈا بھائی عرفان اکرم جڑے پچھلے دناں دے اندر ایکسیڈنٹ نال اللہ نو پیارے ہو گئے سن، اللہ انہاں ساریاں دیاں قبراں نور نال منور فرمائے۔ اپنا بھائی صابر والدہ ریاض اے بھی اللہ نو پیارے ہو گئے نے، اللہ اس بھائی دی قبر بھی منور فرمائے، جنہیں ٹور گئے نے اللہ ساریاں دیاں قبراں منور فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔